سے اور فرمایا جدا معاشر دا میدان ہو سی نفسا نفسی دا عالم ہو سی بھیڑ بھیڑا دا رشتہ ختم ہو سی پیو پتر دا رشتہ ختم ہو سی کائنات دے سارے رشتے ختم ہو سی جس وقت او بندہ جڑے ویلے او قرآن سنن والا قرآن نال محبت رکھن والا قرآن نال یاری رکھن والا قرآن کو توجہ دے نال سنن والا فرمایا جدا او قیامت دے میدان وچ اوسی جتنا آیتاں قرآن دیاں توجہ دے نال سنیا ہو سے نے سو اوے آیتاں نور بن کے ہوندے اگوا ہوئے سے یہ لوگ تو ہیں جنہ دے بارے تاجدار قرآن فرمیندن کہ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے پھر فرمایا کہ جس وقت قیامت والے لوگ نفسی نفسی کی پکار دے وچ ہو سی ہر بندہ پریشان ہو سی اپنی فکر دے اندر ہو سی ہر بندہ پریشان فرمایا جنے قرآن کو توجہ دے نال سنیا ہو سی محبت دے نال سنیا ہو سی ان دے واسطے قرآن دی آیت ایک ایک آیت نور بن دے سی ہن قیامت والے نہیں اور سجے ویسے تا نور ہوندے اگو ہوسی کھبے ویسے تا نور ہوندے اگو ہوسی اور جدے ویسے نور اڑائی ہوسی جدے ویسے نور اڑائی ہوسی آہدے معاشر قیامت والی اکے سے لوگوں